السلام علیکم دوستو، میں ہاں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، اج دی ویڈیو دا آغاز کردے ہاں۔ اج دی ویڈیو وچ دوستو اسی انشاءاللہ تہانوں اپنی روٹین وکھساں تے نال جیہڑا نا تہانوں اسی اپنی زندگی دے نا اہم واقعات جیہڑے نا او سنساں۔ تے کوشش کرساں کہ ہک ویڈیو دے وچ اس نوں سمیٹن دی کوشش کرساں، لیکن اگر جے ہک ویڈیو وچ اسی سارے واقعات نہ سنا سکے سے تے وت انشاءاللہ اس دے اُتے دو یا تن ویڈیو اسی بنساں۔ تے ہن میں آ گیا دکان تے، قمر بھائی میرے کول اجے کوئی نہیں آیا۔ فی الحال میں آپے ہی آیا۔ اج او لگدا کتے لیٹ ہو گیا یا کم وچ کتے پھس گیا، نہیں تے اونج جیہڑا نا او صبح صبح نا آ ویندا۔ تے اے ہن جیہڑا میں بیٹھا دکان تے، تے اے لایا جھاڑو ماڑا جیہا، میں آکھیا صفائی کریے۔ صفائی کر کے تے کجھ میں کیتی تے کجھ جیہڑا نا معز کر رہیا میرا شاگرد ہے۔ تے اچھا تے دوستو، جیویں ہی اسی ویڈیو دا آغاز کیتا تے اتھوں آ گئے کسٹمر، اس واسطے سانوں ویڈیو روکنی پے گئی۔ تے ہن دوبارہ اسی آغاز کر رہے ہاں۔ تے او جناب انج ہویا، ماسک اس واسطے لا لیا کیوں جے نا او نکا صفائی کر رہیا معز، تے او نا مٹی اڈ رہی، مٹی اڈن دی وجہ توں بعد تہانوں پتہ سانوں جیہڑا الرجی ہو ویندی تے الرجی سانوں وجہ نال بڑا خراب کریندی۔ تے دوجی گل تسی اے طوطیاں دی چیں چاں پہلے سن رہے ہو، ہن فی الحال کوئی نہیں، بند ہو گئی۔ انہاں نوں بلان دی میں کوشش کیتی مگر انہاں بول نہیں رہے، لگدا انہاں دا موڈ جیہڑا تھوڑا خراب ہے تے انہاں دا موڈ ہن۔ تے دوستو، ٹائم ہو گیا تقریباً کوئی 7 ہون والے تے ہن آپاں دکان تے آ گئے ہاں، دکان دا آغاز کر دتا۔ تے اج جیہڑا نا کسٹمر تھوڑے تھوڑے نا گاہک جیہڑے نا مطلب نا او تھوڑے گھٹ ہن۔ تے ہن جیہڑا نا کوئی ناشتے نوشتے دا پروگرام بنانے آں، مینوں آہدا کوئی ناشتہ بنا دے، کیوں جے میرا نا اٹھن دے نال پہلا انتظار مینوں ہوندا ناشتے دا۔ تے ناشتہ جیہڑی نا کوشش ہوندی بھئی جیہڑا نا ٹائم نال لبھ ونجے۔ او جیویں جیویں نا انتظار ودھدا ویندا نا، انج انج میرا جیہڑا دماغ ہے نا، او ڈاؤن ہوندا ویندا۔ کیوں جے اک نا انتظار جیہڑی نا بڑی بھیڑی شے ہے۔ تے جس ٹائم ناشتہ لبھ ویندا نا، جے اگر او ٹائم نال لبھ ونجے تے وت جیہڑا نا سارا نظام سیٹ رہندا۔ جے اگر انتظار کرنا پے ونجے نا، تے وت بڑا کم خراب ہوندا۔ اے ہن تسی سن رہے طوطیاں دی آواز۔ تے دوستو، ہن اسی اک وار ناشتے دا کجھ کر لئیے تے ناشتہ آندا ہے تے بعد تہانوں جیہڑا دکھانے ہاں تے اگے چلدے ہاں، اپنی روٹین دکھانے ہاں۔ بعد قمر بھائی آندا، اس نال گپ شپ لینے ہاں۔ تے جیہڑا میں تہانوں آکھیا اپنی زندگی دے حالات و واقعات جیہڑے نا او تہانوں اج سنانے نے۔ کوئی اتنے انٹرسٹنگ نہیں، اسی کوئی شیر شاہ سوری یا کوئی ہور وڈی شے بلا تے نہ تے ماڑے جیہے بندے ہاں، لیکن جیہڑا نا جیہڑے واقعات ہن نا، او دیہاتی زندگی دے ہن، کیوں جے ساڈا بچپن جیہڑا نا سارا گزرا دیہات وچ، تے او بڑے ہی جیہڑے نا انٹرسٹنگ ہن، بڑے ہی زبردست ہن، تے سن کے نا تہانوں مزہ ضرور آسی۔ تے تساں نا ویڈیو نال اینڈ تک جڑے رہنا، تے انشاءاللہ تسی نا انجوائے ضرور کرسو۔ تے دیہاتی زندگی دے بارے تہانوں دساں میں نا، ویسے دوستو، اک گل ہے کہ بھئی شہری زندگی ہے نا، اتھے ہن میں رہ تے رہیا، لیکن مینوں جیہڑا نا اے پسند نہیں ہے۔ اے کوئی نا اچھی زندگی نہیں ہے، کیوں جو نا اتھے تہانوں نہ تاں صاف آب و ہوا ملدی ہے، نہ کوئی ہور اچھی خالص چیز لبھدی ہے۔ تے دیہاتاں وچ اجے وی نا کافی بچت ہے۔ تے شہراں دی زندگی دے میں بڑا سخت خلاف ہاں۔ تے اک ہور میرا جیہڑا نا، او کیا آہدے نے، ڈریم جونری، پتہ نہیں کیا آہدے نے انگلش وچ۔ میرا اک نا خواب ہے زندگی دا کہ اللہ تعالیٰ میرا یوٹیوب چینل چلاوے نا، تے اگر میرا کم چل گیا، اللہ تعالیٰ مینوں پیسے دتے نا، تے میں اک میرا خواب ہے، میں او پورا کرنا۔ او میں تہانوں سناساں، تسی سن کے نا یقیناً 100% نہیں، 200% نہیں، 1000% حیران رہوے۔ تے او گڈی والا گزریا جیہڑا میں تہانوں کوئی جیہڑا پہلے ویڈیو وچ آکھیا کہ میں تہانوں وکھیساں، لیکن مینوں پتہ نہیں چلیا کہ او آ رہیا۔ کہ اگر مینوں پتہ چل ویندا نا، تے بعد میں تہانوں لازمی وکھاواں کہ کس سپیڈ وچ او گزردا۔ تے اس اللہ دے بندے نوں روزانہ ہی لیٹ ہوئی ہوندی، کدی اے ٹائم تے نہیں ٹریا۔ روزانہ جناب اتنی سپیڈ وچ گزردا گلی وچوں، جس طرح کتے ایہدے ابا جی نے موٹر وے اینوں بنوا کے دتی۔ تے ٹھیک ہے دوستو، باقی گل بات کردے ہاں، اک وار ناشتے نوشتے دا کوئی کریے، پتہ کریے جو کوئی لبھدا تاں، جے نہیں لبھدا تے بعد جیہڑا نا کوئی ہور رس شس کھا کے جیہڑا نا سرکٹ چلاندے ہاں۔ اچھا تے دوستو، اے ساڈا ناشتہ آ گیا، پالک دے وچ دال چھولیاں دی تے اے نال روٹی ساڈی۔ تے اے ہدو جناب نا ساڈا قمر بھائی وی آ چکیا تے اسی روٹی کھا کے قمر بھائی نال گپ لیندے ہاں۔ فی الحال قمر بھائی نوں ٹک ٹاک چلاون دیندے ہاں۔ اچھا تے دوستو، ناشتہ اسی کر لیا تے ہن قمر بھائی ساڈے نال جڑ چکیا، ہن اسی لیندے ہاں گپ شپ۔ قمر بھائی، تو قمر بھائی کتھے پیدا ہوئے؟ ابا میں گراں پیدا ہاں۔ قمر بھائی گراں نکا جیہا تے بعد اتھے آ گئے؟ وی اتھے آ گئے، نکے دے اتھے آ گیا۔ اچھا۔ تساں بھائی کتھے پیدا؟ قمر بھائی، اسی تے پیدا اپنے گاؤں ہویا سے، لیکن قمر بھائی اسی 1900 تے کوئی 99 وچ نا، قمر بھائی اپنے گاؤں چوں لگ گیا سے کھاریاں۔ تے قمر بھائی جس دن اسی گراں چوں کھاریاں ویندے پئے سے نا، قمر بھائی ساڈے کول اتھے شہر ہے بھلوال، تے اماں وی نال آئی، ابا وی نال آئی، بھیناں وی نال آن، پوری فیملی اسی ویندے پئے سے، لیکن نا گراں دی یاد انج آئی جناب، اسی بھلوال تک نا قمر بھائی روندے گئے ہوئے۔ تے قمر بھائی اپنا نا، اچھا، اج کل جیہڑا نا بچے قمر بھائی عذاب تے پئے نے، 3 سال دے بچے ہوندے نے، تے چلو جی انہاں سکول داخل کرو، سکول داخل کرو۔ نہیں بھائی، میں تاں تے انہاں شودیاں نوں اپنے آپ جوگے ہے نہیں، تے انہاں جناب سکول داخل کرو۔ اسی تے قمر بھائی نا، مینوں یاد ہے صحیح سمالے وچ آسے، میرا خیال ہے کوئی 10 کہ 11 سال دا نا آس میں، تے اس ٹائم میں تے میرے پتریر نے قمر بھائی سکول داخل ہوئے سے۔ نہیں بھائی صاحب، میں بچیاں نوں آکھنا چاہیدا ہے، تساں ہلے داخل نہ ہوئے، انہاں دے ماں پیو نوں آکھنا چاہیدا ہے۔ وڈے نوں اس طرح داخل قمر بھائی، ہاں، واقعی نا، انہاں بچیاں نوں پہلے نا قرآن پاک پڑھاونا چاہیدا۔ قرآن پاک۔ پڑھا کے تے بعد جیہڑا سکول داخل کراونا چاہیدا، بعد انہاں دا دماغ جیہڑا صحیح چلدا۔ نہیں تے انج بیچارے عذاب تے ہی پئے رہندے۔ بھائی، ہور کی گل ہے؟ تے او جناب نا 10، 11 سال دی عمر وچ نا چنگے وڈے وڈے ہو کے نا اسی سکول داخل ہوئے سے۔ تے جیہڑا نا پرائمری دی جیہڑی ساڈی زندگی ہے نا قمر بھائی، اسی خوب انجوائے کیتی قمر بھائی۔ تے دیہات دی قمر بھائی جیہڑی زندگی نہیں، او بہت ہی مزے دی ہے۔ شہری زندگی جیہڑی نا، اس نوں کدی وی کسی صورت نہیں پہنچ سکدی۔ تے اسی قمر بھائی نکے نکے ہوندے آسے ہیں، تے ساڈا نا اک رشتہ دار آئی، تے او اللہ تعالیٰ جنت دے فوت ہو گیا۔ تے او جناب نا، او ساڈا نا باس ہوندا سی قمر بھائی۔ اسی نکے نکے ہوندے آسے، میں تے میرے پتریر، او ساڈے نال تھوڑا جیہا وڈیرا سی، ساڈے توں کلاساں وچ اگے سی۔ او تے ساڈا تریاں دا نا گروپ ہونا قمر بھائی۔ تے اسی قمر بھائی نا سکولوں آنا تے بستے گھر رکھنے۔ تے اس توں بعد قمر بھائی ساری دیہاڑ عیاشی کرنی، پھرنا ٹرنا۔ او کرکٹ دا بڑا شوقین ہے، کرکٹ دا بڑا اچھا پلیئر ہے۔ تے او قمر بھائی نا ساڈی گراں دی ٹیم آئی، اس ٹائم کرکٹ دا قمر بھائی نا بڑا دور آئی آ، بڑے نا چھور کرکٹ کھیڈدے نے دیہاتاں وچ وی، شہراں وچ وی۔ تے او جناب ساڈے گراں دی وی ٹیم بنی ہے، تے اس نا وینا کرکٹ کھیڈن۔ اسی اوہدے نال جناب نا سپورٹر، اسی اتھے ونج کے نا نعرے لانے تے اگے پچھے، اسی کیوں جو نکے نکے سے، اسی تے کھیڈ نہ سی سکدے۔ تے اتھے قمر بھائی اسی نعرے لانے، وت جناب اسی انج نا دیہاڑی اسی جناب نہر تے نہان نکل وینا۔ اتھے قمر بھائی اسی نا 12، 1 بجے وینا، 11 بجے وینا۔ بس شامی وقت۔ بلکہ جس ٹائم سکول وچ جاندے نا، سکولوں قمر بھائی آ رہنا نا، تے اس توں بعد اسی وت نا نہر تے وینا۔ او سکولوں تقریباً 1 بجے آ ویندے سے، تے زیادہ تر چھٹیاں تے رہندے تے میرا دل نہیں کریندا، تے او ساڈا پتریر ہے، اس وی گھٹ ہی وینا۔ اک دیہاڑے سکول وینا، دو ترے دیہاڑے تے قمر بھائی چھٹیاں۔ پڑھنے تے قمر بھائی بڑے بھیڑے پوندے سے، بڑا ہتھ تنگ ہے تے پڑھائی دا۔ تے میرا فضول نہیں، میں آپ ہوں پڑھا بیٹھا ہاں، 10 کیتی بیٹھا ہاں۔ تو سب قمر بھائی ساڈا اپنا اوکا نا روح ہی نہیں کریندا وینے تے۔ تے بڑا جناب بھلا دور ہے، قمر بھائی تختیاں لکھدے۔ جی ہاں بھائی۔ قمر بھائی لکھے پئی نہیں۔ تختیاں جناب اپنا ہتھ وچ ہونیاں تے انہاں دے تے جناب سبق لکھیا ہونا تے او بڑا ماحول ہوندا تے جناب سکول وینا، وت ادھر جناب آ کے جیہڑا نا، وت قمر بھائی اسیں مجھی شجھی رکھی ہوندی، میں اگے وی دسیا سی تے ویڈیو والے تہانوں وی دسیا سی ویورز کہ اسی جناب نا مجھی رکھی ہن تے او صبح نا ساڈا نانا آئی، او جناب نا لے کے ویندے ہن۔ تے دوستو، قمر بھائی لگ گیا گھر، قمر بھائی نوں ناشتے دی داد آ گئی۔ قمر بھائی آکھیا میں جیہڑا نا ناشتہ کر کے آوندا پیا۔ تے او جناب انج ہویا نا، اسی سکولوں آنا، سکولوں آ کے تے اسی جناب نا لگ وینا او مجھی دا، ساڈے نانے ہوری جو ہوندے نا، انہاں اتھے مجھی بنھ چھوڑنی آ، تے اسی اس توں بعد اپڑ وینا، اسی وت اتھے ڈیگر تے مجھی چگونی آ، مجھی چگونی آ تے نال جیہڑا نا نہر تے نہاونا۔ نہر تے نہان دا نا دوستو سانوں بڑا ہی کوئی شوق ہے۔ تے کوئی 4 بجے تائیں اسی نا مجھی شجھی چگونی آ، نہانا دھونا، نہا دھو کے اس توں بعد جناب اسی نا گھر آنا۔ تے گھر آ کے مجھی بنھنی آ، مجھی بنھ کے تے اس توں بعد وت اسی جناب نا کرکٹ پچھے ہونا۔ وت او کرکٹ کھیڈن لگ پینا، اودے نماشاں تے جیہڑا نا کرکٹ کھیڈنی۔ تے اے جیہڑا دوستو پرائمری دا دور ہے نا، پرائمری دے دور وچ اساں جوانی حاصل نہیں کیتی۔ تے کجھ ویسے نا اس دور وچ جیہڑے استاد ہن نا، اے انگلش تے باقی ہور کتاباں دی تے مہارت نہ رکھدے، لیکن ریاضی دی نا انتہا دی مہارت رکھدے ہن۔ اس توں بعد اے پہاڑے جیہڑے نا، اج کل دے بچے بھلا کوئی پہاڑے سنا کے وکھاون، تے سانوں 100 تائیں پہاڑے وی آندے نے، 200 توں وی آندے نے، جتھوں تائیں آکھو جناب نا پڑھ لیندے۔ تے او جناب نا ریاضی دے وچ واہ واہ لائق ہن، لیکن ساڈا تنگ ہی رہیا۔ تے پہاڑے شہاڑے آندے نے، حساب شساب کر لویندا، بالکل بہترین کر لویندا، لیکن باقی جیہڑیاں اوٹ پٹانگ ہن نا، لاگرتھم تے الجبرا تے یہ وہ، ادھر سانوں کوئی نہیں پتہ۔ او کیوں جے نا ریاضی دے وچ نا بہت تنگ آئی۔ انج کر کے پرائمری دی تعلیم حاصل کیتی تے حاصل کرن توں بعد جس ٹائم، کیوں جے سانوں پتہ ہوندا ہی کہ پہلی توں جس ٹائم اسی پاس ہوئے آں نا، بس سارے بچے پاس، او لکھے شکھے آئی کوئی نہیں، سانوں آندی وی نہیں، شے آئی کوئی نہیں، تے سارے بچے پاس۔ اسی آکھیا لے خیر مہر، اسی جناب ہتھ لوک بے چنتے ہو گئے سے۔ تے پنجویں تائیں تاں انج ہی جیہڑا نا سارے بچے پاس، او جیہڑے پوزیشن والے استاداں دے بچے ہوندے ہن، او جناب وکھرے ہو وینے تے باقی جیہڑا نا اسی انج ہی سارے پاس۔ اوہدے بعد ساڈا حوصلہ بلند ہو گیا بھئی جیہڑا نا پاس تاں انج ہو وینا، بس پڑھ کے کے کرنا، بس او جیہڑا نا انج کے جیہڑا نا لگے ودے رہے سے۔ استاد خیر جیہڑا نا ریاضی ڈاڈھی پڑھیندے ہن ستھرا کے، اردو وی سانوں پڑھنی ہوندی ہے چنگی بھلی۔ تے باقی انگریزی جیہڑی نا، او تے تہانوں دسیا ہی جیویں بھئی اسی نا چھیویں چ ونج کے پڑھی ہے، اس توں پہلے ہوندی کوئی نہیں۔ باقی اے ساڈے حالات واقعات ہن۔ تے باقی او زندگی جناب نا موجاں دی گزاری۔ اس توں بعد جناب نا اے بیر تے جامن تے ہور جو کجھ مطلب ہوندے ہن نا فروٹ شروٹ، او جناب انہاں دا نا شکار کرنا، مطلب سکولوں ویہلے ہونا نا تے ادھر نکل وینا۔ تے اس توں بعد بیراں دے جیویں میں تہانوں دسیا کہ جناب جھکھڑ آنا، گرمیاں وچ بیر ہوندے ہن، جامن وی گرمیاں وچ ہوندے ہن، ساون بھدرو، انہاں دیہاڑاں چ تے چھٹیاں ہوندیاں ہن سکولوں۔ تے انہاں دیہاڑاں چ اسی جناب جیہڑا نا صحیح ویہلے ہو کے نا جامن کھاندے ہوندے سے۔ تے جیہڑے بیر ہن نا، او بیراں واسطے بعد جیہڑا نا سانوں سکولوں آ کے تے بعد جیہڑا نا بیراں دے پچھے ٹرنا پوندا ہے۔ تے او جناب انج کر کے نا اساں لگے لگے ترٹی بھجی اسی جیہڑے نا پرائمری پاس کر لئی۔ پرائمری پاس کرن توں بعد او داخل ہویا سے ہائی سکول وچ، چھیویں کلاس وچ۔ او میں داخل ہویا، پہلے میرا پروگرام ہی کوئی نہیں۔ باقی جتنے چھوہر ہن نا میرے نال پنجویں وچ، او سارے جناب نا ٹائم نال داخل ہو گئے اوہدے ہائی سکول وچ، کیوں جو انہاں نوں پتہ ہی اسیں اتھے اگے پڑھنا۔ تے میرے نا ابا جی آکھیا بھئی جیہڑا نا میں تہانوں نال لے وینا، اتھے فوج وچ ہوندے ہن تے اوہدے۔ تے او بعد میں داخل کوئی نہ ہویا۔ او انتظار کریندے رہے، ابا جی آئے کوئی نہ۔ تے او جناب نا چھٹیاں توں بعد جیہڑا نا گھر آلے آکھیا پئے، ہوندے تے پئے کوئی، چلو انج ٹائم ضائع کرن نالوں نا کو پڑھ ہی لئیے۔ چھیویں داخل ہو گیا سے جناب ہائی سکول۔ تے اتھے بعد اسی اتھے نکھٹو ہلے ہوئے سے، اتھے ونج کے بعد ساڈے واسطے کم بڑا اوکھا ہو تے اسی بڑے اوکھے ہوئے سے۔ اتھے جناب کم کرنا پوندا سی تے استاد جیہڑے نا او صحیح جیہڑے نا کٹیندے ہن بکرے بنا۔ اج دی ویڈیو دوستو اتھے ہی اسی ختم کریندے ہاں تے ایہدے دوجے پارٹ وچ جیہڑا پرائمری توں اگاں جیہڑا ہائی سکول دا دور ہے نا، او تے اس توں بعد جیہڑا نا بعد اسی ٹر گئے سے کھاریاں، او اتھے ساڈی زندگی کیویں لگی، اس توں بعد گوجرانوالے گئے سے، اتھے کیویں لگی ہے، تے باقی سارے اگلے واقعات جیہڑے نا تہانوں دو یا ترے ویڈیو وچ سنساں ہی۔ تے ساڈا جیہڑا دوستو خواب میں تہانوں دسیا نا کہ او اج دی ویڈیو تہانوں دسیا۔ خواب دوستو اے ہے کہ شروع توں ہی نا سٹار بننے دا بڑا شوق ہے۔ میں آہندا بھئی جیہڑا نا او جناب میں سٹار ہوواں تے میرا اک ناں ہووے تے یہ اگے پچھے۔ تے اس دے واسطے نا خیال بڑا لیٹ آیا۔ اے ہن مثلاً آ کے نا خیال آیا یوٹیوب دا، ہن آ کے پتہ لگا، حالانکہ موبائل بڑے عرصے دا چلیندا، لیکن یوٹیوب دا نا کوئی نہیں پتہ ہوندا ایڈا، تے کوئی نہیں اے کریز۔ تے ہن آ کے خیال آیا، ہن لگ پیا۔ تے دعا کرے کہ اسی نا سٹار بن ونجیے۔ تے اک ہور میرا خواب اے دوستو، لوکاں نوں نا یوٹیوب توں مطلب پیسہ کما کے تے لوکاں دا خواب ہے کہ وڈیاں وڈیاں گڈیاں ہون تے جناب ساڈیاں کوٹھیاں ہون تے یہ محلات ہون تے یہ، لیکن میرا پتہ کیا خواب ہے؟ اک گڈی ہووے، اے اگے پچھے جان آن واسطے مطلب ہونی چاہیدی۔ اس توں بعد میرا خواب ہے کہ کچے کوٹھے ہون، کچے کوٹھے ہون، دیہاتی ماحول دا جناب جیہڑا نا گھر بنیا ہووے تے آہا ہا، کیا بات ہے، او زندگی ہووے۔ کیوں جی دوستو، ویکھو نا، دنیا نالوں نا انسان دی سوچ تے مطلب معیار جیہڑا نا الگ ہونا چاہیدا۔ کہ اج کل ہن ہر بندے دا خواب ہے کہ جناب نا میری کوٹھیاں ہون تے میریاں جناب کاراں ہون تے میرے جناب نا محلات ہون، قمر بھائی ایدے آؤ نا۔ لیکن نا تے دیہاتاں وچ وی تسی دیکھ لو، اتھے وی ہن جناب لوک نا مطلب پا رہے ہن، پکے کوٹھے پا رہے ہن تے جناب نا لینٹر تے گھر پا رہے ہن۔ تے میں اے لینٹر لونٹر جیہڑے نا انہاں دے بڑا سخت خلاف ہاں۔ میرا خواب ہے، میں دوستاں نوں وی آہدا ہوندا بھئی جس دیہاڑے اللہ تعالیٰ دتے نے پیسے، یوٹیوب توں پیسے ہونے، گھر جناب ڈھا کے تے کچا گھر پاؤنا تے کچے کوٹھے ہون تے او جناب جیہڑا مینوں او زندگی بہت پسند ہے۔ تے اے میرا خواب ہے۔ اے انشاءاللہ، تسی ساڈی یوٹیوب نوں چلاؤ، اے انشاءاللہ چلسی نا یوٹیوب تے، یوٹیوب تے پیسے آسن تے اسی اے انشاءاللہ اپنا خواب پورا کر کے وکھساں۔ تے اے ساڈی زندگی دا خواب۔ باقی پھرن ٹرن دا بہت شوق ہے تے گھر کچا بناونا، اس توں بعد جناب گڈی لینی تے پھرن ٹرن the شوق ہے۔ او انشاءاللہ جناب اللہ تعالیٰ پیسے انشاءاللہ دیسی۔ اسی اے نہیں آکھنا کہ اللہ دتے، اسی اے آکھنا کہ اللہ تعالیٰ دیسی تے دینے تے ضرور دینے۔ کیوں جے اللہ تعالیٰ توں جیویں جی تسی امید رکھیسو نا، اس حساب نال اللہ تعالیٰ نوازدا، عطا کریندا۔ تے اللہ تعالیٰ سانوں صحت وی دے دے۔ تہانوں پتہ، اسی تہانوں دسیا کہ ٹر نہ سکدے، معذور ہاں۔ اس توں بعد قمر بھائی ہے ساڈا سنگی ہے، قمر بھائی نوں جدے وینا نا انشاءاللہ اللہ تعالیٰ جس ٹائم پیسے دینے نا، اسی پھرن ٹرن وینا نا، قمر بھائی نوں فرنٹ سیٹ تے گڈی دے نال بہا کے لے وینا۔ تے اللہ پاک خیر کریسی۔ ٹھیک ہے دوستو، ملدے ہاں اگلی ویڈیو وچ۔ تے اگوں چھیویں کلاس توں نا تہانوں اگاں دا سفر جیہڑا نا سنانے ہاں۔